نشر و اشاعت دے ذریعے عبداللہ سیڈی سینٹر یاسین عبداللہ سیڈی سینٹر دے ذریعے توحید دا پیغام دیا مسجد دے اندر خدایا تیری ذات والے نرالے خدایا تیری ذات والے نرالے تو آسمان دنیا دا وارث والے نبی سارے تیرے ہی درد سوالے تیرے ذمے اینا دی ہے رکھوالے تو جہانا دا خالق صداوے اے سارا نظامی تو کلا چلاوے تو جہانا دا خالق صداوے اے سارا نظامی تو کلا چلاوے کسے دا دخل وچ رتی کوئی نہیں کسے دیوی پائی والی پتی کوئی نہیں پتا نہیں کدوں تو دنیا بنائی کدوں تو اے مخلوق کھاندی ہے آئی وہ لکھائی جمے تے لکھائی موئے لکھائی جمے تے لکھائی موئے خزانے تیرے پر خالی نہیں ہوئے اجے سلسلہ جاری جمن مرن دا سواد آ گیا نا خدائی کرن دا اجے سلسلہ جاری جمن مرن دا اوے سواد آ گیا نا خدائی کرن دا اربا خرب کیتے تو انسان پیدا اوے لکھائی قسمہ دے حیوان پیدا بگیار تے شیر چیتے ہزارا اوے چرندے پرندے بہت بے شمارا اربان دی تعداد جنہ دی آئی پتا نہیں کسے نو حسابی نہیں کائی ایک ایک جینو تو روزی پہنچائی ایک ایک جینو تو روزی پہنچائی اے تینوں ہی سجدی ہے تیری خدائی اے تینوں ہی سجدی ہے تیری خدائی لو جی میری محبت آخری جملہ میرے ناتیاں کلام دا آخری جملہ انج کواں میں سٹیج والیاں دی زینت کرن لگ گئے محبت دا جملہ میں تہاڈے ساریاں دی محبت ویکھنی ہے انج کواں فیصلہ آبادیاں بڑی محبت ہے تہاڈے بڑا عقیدت والے لوگ انج کواں اوے ایمان وداون لئی ایک نات سنا دیوا ایمان وداون لئی ایک نات سنا دیوا میرے پیر محمد نے گل مکتی مکا دیوا میرے پیر محمد ایمان وداون لئی ایک نات سنا دیوا میرے پیر محمد نے گل مکتی مکا دیوا آقا دی محبت دی انج قائم مثال ہوے آقا دی محبت